یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین فإن کن نساء فوق اثنتین فلهن ثلث ما ترک وإن کانت واحدة فلهن النصف ولأبوي لكل واحد منهما السدس مما ترك إن كان له ولد فإن لم يكن له ولد ورثه أبواه فلأمه الثلث ددی جنا تم حکم تفصیلی تم ظلم د نساء نہ دفقی باب د میراث کی بلکہ صرف نسانا بلکہ نور کمزوری بوڑھاگانیوں کو واڑو بچی الکانی جن کے خزیر طول پار میراث کی سشتا دا الرجال نصیب اجمالاً تیرسدائے تفصیل نے د میراث دے حصو ببارک کی پدی صورت کے دریا آتے ہیں دودت دریا اور دری پہ اختتام کیا ہے دادت دے دعا اداریں گے دری دعوت دری راولی مخی تیرش د میراث وجہ چی یا توالو بھی یا قرابتی بل وجہ چی آمن سوخ دا مخی بوا دوستانہ آمن سوخ شوا ولادت کرے آغا بخالی نے یا بو والد مڑی والد اب مڑی اولاد بفاتی یا بو اولاد مڑی والد والدین بے پاتی ددی سر متعلق دے اول آیت سپاہی کے بعد ریش پگ مسائل ذکر کے دوم تعلق کرے قرابت قرابت دے عام دے قرابت دے زوجیت دے قرابت دے میراث دے رحم دے خپل والے اگر تو قرابت الاخوت ہوئی بیا کہ قرابت دا زوجیتی ناب اور بسیط ویمانیت کی ذکر کی سلور مسئلے دا زوجیت منتعلق بیار تزوج دا وجنا یو محرم مور پیدا یو مور پیدا شیدا نائے بچی دی چاہے تاک یا فی رونہ ہوئی رونہ پائن دے پینزہ مسائل بدائی اس طرح متعلقی نولد داوی دلتا مسائل پینزلس آخر دلی صورت کے قرابت دا اخوت بانے باباس کے شکم رون لیا یعنی اللہ تی خوائن دینے نرائی طریقی دا میراس وارے آپ مالتا ذکر کی اور سلو تو لی نلس مسائل ذکر کری بے اعتبار الحصص دا کم دا پارے چھے حصہ مقرر ذکر کی کانا چاہسی مثلا سو مئی اتم ایسا آیا سلو رمئی یعنی مئی یا اور ذکر کری سلس یا سلسان یا سدس دیتا اصحاب الفروض ہوئے برخ مقرر دی کا دس یا حادیث کے بعد اصحاب الفروض دی برخ مقرر کل اداسی چی برخ مقرر والا نہیں وہ حق دے میراث والا مقرر کری پا آیت کے حدیث صحیح کے ناغے تبع عصبہ ہوئے اگر پوخ دے کھلک دے عصوبت بھی کلک وائل تھا کلک وارث تھے مقرر اسے نشتہ بلکہ بس کچھ سپات یہ دلی کر قضوات الفروضون آئے وقفل ایسے والی باقی جو سپات یا بدا سبد پارے اقضوات الفروض توکنے ہی نتول مال بدا عصبی ذکر دلے سڑے رکھ لکا ایت عصبات ایت بھی آپ خام دی قرآن دا تفصیل ذکر کئی ددی د تاکید دپارے اول سر کی روڑی اسی کم اللہ عیسیٰ سر کسی رسول دے و فیدے چاہتا ٹھیک دا اللہ تعالیٰ ان تک کم احکام سے رائے لگی پائے کہ فیدی جی کا قدت عیسیٰ کے معنی در فرض قولوں ولی عیسیٰ امر قول دی پاس بانی سپاہی کے نفعی لیکن دا اللہ تعالیٰ عیسیٰ سے دا نفعی دا عباد دا پارا دارنگ عیسیٰ سل کی آغا امر توی دا بندگانو چی آغا راجی پا وقت دا مرک کے جی دا پخا خبر ہوئی کنا ولی بیا منسوخ کی گی نا
نہ اللہ دے کہ دے خپل حکم تا پخا خبر ہوئی ذکر دے بار ناسخ نشتر ہے حدی طویل کی علم الفرائض احادیث کے بڑے بانے ترغیب اور کرے عزت کے تاسو علم عزت کے تاسو فرائض یہ روایت کہیں فرائض کے لئے نصف العلم علم میراث عزت کے ادا ہمیں میں علم دے قرآن کی عزت ہے سراجی شریفیہ اور نظر ڈیر سی کتابوں نے داول ہوا ہے بلی اور روایت کرائی اول علم سے پورتکی دخل کو نان علم الفرائض بھی بریدی اکثر خلق اکثر میراث نہ ہوئی اس کا پائے کہ اول ہے وہ قانون ذکر گئی فی اولا رکم اللہ تاؤ سکلک حکم در کئی بباد میراث دبچو ساسو کے اول مقدم کئی دا خبر ہے کہ پلار مڑی مور مڑی اولاد پاتی دا اقرب دی دا کثیر الوقوع ہے نو لیز کرے مثل عادل انسان دا پارا نارینا پشان دا برخیل دو زنانا ہو دے ہیں دا یو قاعده کلیه دا دلیل لانه مختلف صورتونه راځي اول صورت دا یو سره مړ شو یو ځوی پاتري وی لور پاتي دا نو قانون بدلی دای ناری نه لا پشان د برخه د دوه زنانه او د نو سمانا مال درې حصے کې کا نو دوی سه بدن الک شي یو یې سوال جنې شي دغه مسله په کې دا دوتان میراث کے مثلا پاتری یو الگ پاتری دو جن کے پاتری نو مال پر موال تقسیم کے نیم دا الگ شو نیم دا دوار جن کو شو ای دی بیان تقسیم کی ربا ربا بے ورسی قانون دے دو مسلو تے شامل فین کن نسان فوقس نہ دہنے فلاون سلسا ما ترک ان کن مانے الاولاد مانس کرے بے اعتبار الخبر تو خبر اس مانس تھے ددی دپارا بجمات ویسی دی رائے مالنا شپریخی دلی بلار دتر ترک فائل پخپل معلومی چرچا میراث تقسیمی یا ترک فائل چا اولاد پاتی نو تارک مڑوسو کی مانی والد بھی کرنے آپ اپلاری آپ اموری عین شکم مال پات کرے اب ادری سے کہ جو اسی بدی جنہ کو لوار کے خزان لے لے سویہ تقسیم کے ایا یہ سب نے چاہیے بچاوی حدیث تے لڑ سے نہ حدیث کے بعد تو ہے قران پپلا حوالے اور کی منلا پہ حدیث باندھنے تو قران جو دانش سے چلے درے مصرف سے چل کے دریاب دبے غرض ہے سکھ جو پوری نہ عصب لب اور کہے گا ادا سواد نہیں دا صورت کے اس صرف جن کے پاتی نے اللہ کو سرے مشترے سرے امرش یا خدا مرشی صرف جن کے پاتی دیکھو ایلی فوقس نتائنین اتفاق دے دال علم پریبانی چھے دوام دا حکم دے دوام نے شوچہ چھے دائم دا حکم دے دو جن کے پاتی درے پاتی لس پاتی بس در طول مات بھئی سیب اور کہے دا فوق ہے بکیولے ہوئے دے ذکر ہوئے چھتا دو حکم کو معلوم ہے دو استنباطا دسنا دو دین معلوم ہے چھلے ذکر مثل عازل انسان یو لک دے یو جنیرہ حل تے رو دے حل کرے چھ رو رو دوئی سید آئے یو ایسا دلی جنیرہ ہوتا
ہر گلی چدا آواز دیوانے یو ہے حصہ دان چ دو شی نو دوی سے بھئی کر تو دو دوی سے کے دل پخپل استماتن معلومی گی قوا مراتے یا رکھ دوان چت شین بیا و سر سے چل کو بیا بے حصہ ڈیری گی ہوئے نا بس آج دو پشان کے بچلی وَإِن كَانَتْ وَاحِدَةً فَلَا النِّصْفُ او کئی دا بچائے اوان بس دی دا پارانی مانا دا ٹول مال نیمہ دا دیشو نیمہ دا سبش و کارسو کی دری مسائل خدا شکر وَلِأَبَوَيْهِ لِكُلِّ وَاحِدٍ مِنْهُمَا السُّدُسُ مِمَّا تَرَكَ إِنْ كَانَ لَهُ وَلَدٌ دا اس برکس یو تن مر دے حالکی یا خزی سڑی یا خزا مور اپلاری پاتی کردا سے معافی کی مور اپلاری جوندی پائے کہ دہاری واحد دپارا دائش پگم سرا دائمال نے چدے دے سڑی پری خیرے مائے کلے چد دا اولاد بیم نا سوک چھ مر دے او گورا دا اولاد شرے دیشتا نورشترے اولاد کے حکمن داخل لے پر سوداجی سولد الولد لے دزویز بیشتا نو دے خواہش مور ابلار پاتی کنا نشپگ مال بسو تولش پگی سے کہ ہیں نیوش پگ ما بور کے مول لایا بور کے پلار لا دوڑ دے کے الگ سے یہ نو سو بارش سلور بارش گان سلور دے اولاد لور کو ازان لے تقسیم کے کہ جنہ کئی نو مخیر ازان نے تقسیم کی کالک ور سرین نو لذکر میں سعاد ان انسائن نو رمہ سلام مخیر تیرہ شو دو کدا اولاد چیری دی عصبہ و گردی دل دی تو ہی عصبہ ہو سی باقی دی طور سے دا دس رو روس بل شرط مرادی فَإِلَّمْ يَكُلْ لَوَا لَدُمْ وَالِ سَوَابُ وَعَفَ لِمْوِنْ سُلُسْ قدا سوک چی مرشے ایدر پارے سولان نشترین زویشتر نشترے لوری نشتہ زوی اولاد نشترے کد لور اولاد یا پس حکم نہ بدلی وارشی دد مور پلار دد دا قید ولا وارث ہوا بوا دای ولی وی کل کل مور پلاری وارثان نشی کرے شران پای کی سمانی شری موجودی مانی شری سے موانع میراث را میدان چہار اختلاف ہو سرے رق و قد اختلاف دین و دار دا سلور موانع کلے سڑی قتل کڑی درے خپل مورس چې قتل کڑی نه محروم دے کل دے مرئی یاوین دین دے محروم ہے کلے پا دین کے اختلاف میں محروم ہے اختلاف دار کے اگر کی اختلاف دے وحنا و فریمان آغم سبب دا حرمان نکل چی دا اسباب دا حرمان پاکی موجود نہیں دے تو یواری سوا بوا نمال بدری اسے کے نو بدری میں سادرے میں سوا دا پار دا مورشیم اگر دو درے میں چاو آوست کے اولی اولای خمیش سوکوار حسان کا دا سکوت پقل دلال کی پا بیان مائنے دا دو سول سر پلار سول کا فین کان لو اخوتن فلهم سدس مکنی حالت کے کلش اولاد اشترے اولاد سے نورو ارون و فین دونوں سن ملائی یا محجوب دی لیکن کلش اولاد دی نشتا پدی حالت کے ارون و فین دے ہم نو چنو نو مور بلا مور بارا درے میں سشوا لیکن کدی حالت کی رونا خوین نشترے ان کا نلے اخوتن ودی گبل سرائے شی رونا یعنی اللہ تی یا خوین دے یا گڑ وڑ نو مور دا پارا ویش بگم ایسائی مال بیا تقسیم کے بشپگی سوانی نشپگم ایسا دا پارا دا مور دا لیکن
اگر باقی پلار سے اگر پارا بس ہوئی قرآن دیا جائے کہ سکوت کرے حدیث مرحوم بری باپ کی نشترے اختلاف دے عام اہل علم ہوئی درو پارا پاکستان سے پلاری نور و محروم ہوئی اللہ قرب یحجب الاباد صرف دار رمور عیسائی کم اکڑا رموش بگم شوا پیندے سے پلار سے ادا عبداللہ ابن عباس اور روایت دار ہے کہ دا مور اش پگما شوا نو باقی اش پگما دا یرون شوا اور سلور اسے بلار دا پادی شو دا شپک مسائل شو تدید ہے دا توالد دیکھ یو شب دوی منبار وسیعتی یونسی بے آو دین دیکھ تقدیر دے حاضر لن سبا دا حسید میراث شیدی دا ورثو لعلق ورکو ہے پس دا جاری کولو دا وصیت نائی چی وصیت کنی دا پاہو پس دا کولو دا قرض نائم من بار وصیت مار من بار تنفیذ دی وصیت دا میں اتفاقی مسئلہ دا چی کل سڑے مرشی نلاول خود تکفیر و تجہیز دے خدا آپ سنا مخیر ہے نو پس کار نے نبیات دین دے قرض سے ہوئے قرض پھر چاش کرے ادائے کے پس قرض نو گرا وصیت دکڑے شرعی او کنے نے کرے وصیت شرعی گرے دائی چے تو سلس نمز زیاد نہیں اگر وہ تم جدا کی کل چرا ختم شی نبیا وارثان تو ارادے چے اس تقسیم نو پس جاری کو لو دا وصیت نہ چے وصیت کی ادا مڑے پائے او پس دا کو لو دا قرض نہ اور قرآن کی دے کہ عام ترتیب دار وصیت مخکڑے پر دین مانے لیکن اتفاق دے بڑے بانے اتفاق اور حدیث ہم دا معلوم دے کہ دین گوئے مخکڑے پر وصیت بانے بولے دین چرے و خدا رے شاہ ادا کول فرض دی فرض اور وصیت ہوئے و امر مستحبر اصل کے لیکن مخکی کرے والے مخکی کول زبار دوائی یو خدا نے وصیت پشان نے میراث بے وجہ سی دے ہر گلی سے بے وجہ دے نو کو وارثان وائیں دہی جاری کو لگرائیں سدے زم اپنا عزت وصیت کو زدب کی سیدھی سلا اور پوکا نہیں چلے گا دریا جنا مقدم کرے صرف تقدیم سے ذکر ہوئی لے لے اہتمام اگر کی ادائیگی دین نہ رسنا کل اہتمام میں پاروشی ہم قدم کرشی بلو جم دے دو قریب دادا دین نہ ادائیگی خوار سڑے پی جنی حق تنور کے ابراشی در بنشا و نما قرض را کے وصیت کی چاہتے شیا غریب ہونی شی رات گیا کوئی نما زور ہونی شی ابرا کی جانا دیتے نہ غرضا کے مخی بل اعتراض دار ہے سیدھا تقسیم سے اللہ تعالیٰ پدے مقام کے منہ ذکر کا دائیں منہ تبس پار لو کر زم گرائے تبس پار لو جدہ سخار چالیس میں سور کرے اللہ نے حکمت بیان اباؤکم وابناؤکم لا تدنوا اقرب لکم نفعا ساس بلارانیوں کے ساس زامنی ساس نہ پوئے گئے پا حقیقت کے چکم یو ذری زیاد نزدے دے تاس تپا نفع درکولو کے سمجھ تاز کو مفاد پرس خلق کیا انسان ہو مفاد پرس کی کرے نو تا تو بائے سڑی دو خکاری شیرا لار ماسرا لیر احسان کرے نو تب لگے بس تول مال بپلا اللہ ورکے بلبوئی کے نزوی ماتر لیر خوب لینا پلارو محروم کی نو تا تو بار سے نظام خراب کے اللہ تعالیٰ نظام پخپ اللہ کے واقع پخپلے تقسیم ہو نفی دی درایت کے مبالغہ رب نفی دی علم کے تو اس طریقہ سے سڑے نہ پوئے گی اس طریقہ نشتہ اور سر ان اللہ کان علیما حکیما یقینا اللہ تعالی علم والا حکمت والا علم دا تقسیم دا پہلے معنی بنا ہے
اگر منافع پی جنی اور سنگ تقسیم کرے پارسی کے راہ حکمتوں نے حکمتوں نے کیا دعویٰ کہ بعد ویلی چکور دا الف لے حصہ اور کرے دو دو جنہ کو پکار دا اسی دلے غائب پشان کنا اور کولے یا برابر اور کولے اول کم اور کرے خود کو کمزوری کا دی تو ظاہری عقل ہوئی لیکن باطنی کے نسبت ابو ہے اگر تو یہ حکمت شرعی زنانہ چرا کلے چرا پلار پکور کی ران نہ فقہ پپلار بانے نہ خوراک و لباس ٹول نکل چوادشوانو نہ فقہ لباس وغیرہ ٹول بخان بانے دے وہ خرچے نہیں سکتے چائے کے خرچے نہیں آنے پیسے لگے اور تو اور خرچے تو سڑو زیادہ پڑا دیت اصل کے حکمت شرعی ہے حکیم اندامہ